بہوں سوہنا تیرا گودی والا لال، تے ریساں کون کرے۔ سوہنا بہوں سوہنا، سوہنا بہوں سوہنا تیرا آمنہ مائی دلدار، تے ریساں کون کرے۔ سوہنا بہوں سوہنا، سوہنا بہوں سوہنا تیرا آمنہ مائی دلدار، تے ریساں کون کرے۔ ریساں، نعرہ، نعرہ تکبیر۔ اور کہو سبحان اللہ، ماشاءاللہ۔ مائی دلدار بہوں، ماشاءاللہ۔ بہوں سوہنا تیرا آمنہ مائی دلدار، تے ریساں کون کرے، ریساں کون کرے، او ریساں کون کرے۔ سوہنا بہوں سوہنا تیرا آمنہ مائی دلدار۔ سب کہو ذرا سبحان اللہ۔ کون کرے؟ ریساں کون کرے، سوہنا بہوں سوہنا تیرا آمنہ مائی دلدار، تے ریساں کون کرے، ریساں۔ جناب حلیمہ نے پچھیا، آمنہ، میں حیران ہو گئی آں، تیرا بال حسن و جمال دا پیکر بال، اتنا حسین و جمیل بچہ، دائیاں چکیا کیوں نہیں؟ مینوں وجہ تے دس۔ جناب آمنہ فرمایا کہ جمن توں پہلے اس دے سر توں لہہ گیا باپ دا سایہ، جمن توں پہلے اس دے سر توں لہہ گیا باپ دا سایہ۔ سر توں لہہ گیا باپ دا سایہ، تہوں یتیم سمجھ کے اس نوں، تہوں یتیم سمجھ کے اس نوں کسے وی دائی نہیں چایا۔ بہوں سوہنا، سوہنا، بہوں سوہنا تیرا آمنہ مائی دلدار، تے ریساں کون کرے، ریساں کون کرے، او ریساں کون کرے۔ سوہنا، بہوں سوہنا تیرا آمنہ مائی دلدار، تے ریساں کون۔ جناب آمنہ پچھیا، نی حلیمہ، تجھے میرے حبیب کریم دے در اقدس تے۔ سبحان اللہ۔ سلطان زمن دے جھک ویندن، بھل ویندن ہوش نوابیاں دے، قصے میں میں والڑے مک ویندن۔ اور دے نوری نور تجلی توں تے شہباز پکھی اک چک ویندن۔ اوہدی دلکش میم دی کملی وچ بدکار تے مجرم لک ویندن۔ ساڑ گھدا انہاں اکھیاں نوں تے جیہڑیاں نال حضور دے جڑدیاں نہیں۔ سبحان اللہ۔ جڑ جاون جیہڑیاں ہک واری، لکھ وار مڑو کدے مڑدیاں نہیں۔ اور پھڑ لین جو دامن میرے محمد دا، او دیدار کولوں کدے تھڑدیاں نہیں۔ ابر جنہاں بیڑیاں دا ملاح محمد ہووے، او تے کسے وی کپر وچ لڑھدیاں نہیں۔ تہوں یتیم سمجھ کے اس نوں، تہوں یتیم سمجھ کے اس نوں کسے وی دائی نہیں چایا۔ بہوں سوہنا، سوہنا، بہوں سوہنا تیرا آمنہ مائی دلدار، تے ریساں کون کرے؟ سارے آکھو ریساں کون کرے؟ ریساں کون کرے؟ ریساں کون کرے؟ سوہنا، بہوں سوہنا تیرا آمنہ۔ جناب، توجہ ہے نا بھائی؟ خوش بیٹھے ہو نا؟ ذرا مل کے آکھو سبحان اللہ۔ توجہ فرما بھائی، جہلم والو، طاہر جھنگوی منظر کشی کردا ہے۔ جناب آمنہ فرمایا ہے، کافی دیر تک میرے لال نوں دیکھدی رہ گئی اے۔ نی حلیمہ، دس تے سہی، پھر بول تے سہی، میرا بچہ کیہو جیہا ہے؟ آکھو ذرا سبحان اللہ۔ جناب حلیمہ نے آکھیا، ہور تے کچھ نہ کہہ سکدی، اینا کچھ کہہ سکنی آں کہ دو جگ دے وچ بال تیرے دے حسن دی دھماں پئیاں، دو جگ دے وچ بال تیرے دے حسن دی دھماں پئیاں۔ سنج دھپاں پئیاں، اس دے رخ انور توں کرناں، اس دے رخ انور توں کرناں شمس قمر نے لئیاں۔ بہوں سوہنا، سوہنا، بہوں۔ ہمارے نبی کا مقام اللہ اللہ، ہمارے نبی کا، بولو، مقام اللہ اللہ، خدا بھیجتا ہے سلام اللہ اللہ۔